بھائی جی کبڈی چل وئی جٹا، پا ہاں کبڈی۔ چڑھدی نی گڈی اے، چڑھاؤنی پیندی اے۔ ٹکدی نی دنیا، ٹکاؤنی پیندی اے، ٹکاؤنی پیندی اے۔ قمر بٹ، ریفری صاحب دا اشارہ، ڈبل ٹچ، نمبر ریڈر دا، نمبر دھانے جٹ دا۔ اودھروں کبڈی کون پائے گا؟ کبڈی تاں ریلوے دی کیتی کپتانی، ناں ہے مزمل بوٹا۔ چیردا ہواواں لنگھے زور نال ویکھنا، ایہدی اج کھیڈ ذرا غور نال ویکھنا۔ پنچھی کھلوندے ایسی کھیڈ کردا، مزمل شہزادہ جدوں ریڈ کردا، مزمل شہزادہ جدوں ریڈ کردا۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ امی گجر، پنڈ 441 گاہ دے پچھو کی منڈے دا پنڈ ہے۔ سوئی گیس نال واسطہ۔ کبڈی، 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 کبڈی کردا ہویا۔ صدقے جاواں نوجواناں، تینوں رب دیاں رکھاں۔ پا ببر شیرا کبڈی۔ ادھر نانی گجر، ادھر شانہ سیال۔ ایہہ ویکھنا پئے گا۔ محمد سمران، شانہ سیال، منڈے نے بانہہ پھڑی ہے۔ گھٹ کے پھڑ لیا جین جوگیا، میں وی تیری، بانہہ وی تیری، کالی بھوری وچھی والی، سجن سوئی گاں وی تیری۔ کوری مزائل تے دھانی گجر۔ ہائے، نمبر جاپھی دا، نمبر شانے سیال دا، نمبر جاپھی دا۔ دی پاؤن واسطے محمد عمران بھولا، بگا نشو پنڈا منڈے دا۔ لس لس کردی جوانی، راجپوت پت دی کبڈی ہے۔ ضد کردا اے، ناں نہیں سندا، سوہنا اے نا تاں نہیں سندا۔ جے میں دل دا حال سنا، چل پئی رکھیا، تینوں رب دیاں رکھاں، پا سوہنیا کبڈی۔ کہ سجنا نمبر لین میں چلیا، ڈاڈھیاں دے نال کھہن میں چلیا۔ ادھر قمر بٹ نکلیا ہے باہر، 46 چٹھیاں والا بٹ۔ بلے جیو بٹا، اچا لما قد، او جاندا رکھاں بغلاں بھریاں، راہ ڈکیا منڈے دا، ایہہ آؤ چک لیا ہے۔ جیویں سجاد گجر نے چک لیا جد ریڈر پالے توں، اج ایہہ قمر بٹ چکدا پیا پالیاں توں ریڈر۔ چل بھئی فیصل بٹو، اگلی کبڈی دے اپر۔ اکھری جوانی، مچھ پھٹ گبھرو، ایویں ایویں جاندا میلہ لٹ گبھرو۔ ایہہ قمر بٹ نوجوان، فیصل بٹو نمبر دا کر کے وادھا۔ اشفاق نے ٹرائی کیتی ہے۔ اگلی کبڈی دا کردے پئے نظارہ۔ پھبیا ہویا میلہ چک نمبر 441 دا تے پچھو کی۔ ادھر گول مول، ادھر ویہنا پیا غلام عباس۔ ایہہ ویکھاں گے ایتھے چوہاں دے اپر حملہ، 2 نمبر توں منڈا کہندا، کیا کر رہے ہو بھائی؟ آپ کو پتا نہیں جٹ ایسے قابو نہیں آتا۔ نمبر ریڈر دا، تے موتی رولدا، توں جد وی بولی بولدا، گہنا توں میرے دیس دا، جھومر توں کھیڈ ایس دا، پنجابیاں دا مان اے، توں کھیڈدا سلطان اے۔ وجیا ہویا پریس، او ویکھو منڈا بغلاں بھرن دی کردا پیا کوشش۔ ہائے، کیا کر رہے ہو بھائی؟ نمبر ریڈر دا، نمبر مزمل بوٹے دا۔ اگلی کبڈی پاؤن والا چیئرمین، چل بھئی چیئرمین، پا ہاں کبڈی۔ پنڈ 322، جیمبو شہزادہ، شانی شہزادے دا چھوٹا ویرا۔ اگلی کبڈی دے اپر کبڈی، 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 آہ منڈے نے کھچ پٹی گائے، تلک تلک جاندا ہے منڈا جیویں جان سینا کبوتر نہیں پھر نکلدے۔ چل وی بھولیا، دل نوں سوچ وچار بڑے نیں، پیار دے وچ آزار بڑے نیں، کدھرے دھوکھا دے نہ جاویں، تیرے تے اعتبار بڑے نیں۔ عتیق گجر جی، مشکل پئی تے کھلیاں اکھاں، ایویں بھل سی یار بڑے نیں، تے ناز ہوری وی کھا گئے دھوکھا، سندے ساں ہوشیار بڑے نیں۔ نمبر عمران بھولے دا، ہر شو دے وچ فون کردا ہے۔ چل بھئی سوہنیا، پا کبڈی۔ اگلی کبڈی پاؤن واسطے اللہ رکھا، شیراں جیہی ٹور تے طریقے بول چال دے، ساڈے وانگر جین دے تے شوق لوکی پالدے، ساڈے وانگر جین دے تے شوق لوکی پالدے۔ او ویکھو جاندا رکھا کی کرن ڈیا، کمالاں کرن ڈیا رکھا۔ اگلی کبڈی پاؤن واسطے فیصل بٹو۔ چل بھئی فیصل بٹو، پا کبڈی۔ چل لوہا کٹدا لوہے نوں۔ ادھر ویکھو جی، لوہے نوں لوہا لگا ہویا تے بھانبڑ مچے چنگیاریاں دا۔ راجے کھیلے حوصلیاں دی جت ہوندی، مل پیندا نہیں پھوکے للکاریاں دا۔ راجے کھیلے حوصلیاں دی جت ہوندی۔ مانی نے کیتی ٹرائی۔ کبڈی پاؤن واسطے حنانی گجر۔ او ماریا ٹچ منڈے نے، پچھاں ہٹیا۔ آئے نمبر حنانی گجر دا، نمبر محمد عدنان حنانی گجر دا۔ اگلی کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا۔ ہائے، پالے چھڈ کے بجلی دے وانگ نکلے۔ صدقے جاواں میں تیری رفتار اتے، جا کے جاپھیاں تے جھپٹ مارے۔ شیر جھپٹدا جیویں شکار اتے، صدقے۔ ایہہ آؤ ویکھو جی، ایہہ ویکھنا پئے گا تے شمس الدین جٹ، شمع 20 والا کہندا، نہ بھائی، ایسے نہ کرو، don't touch me. میرے بالکل قریب نہ ہو، آپ کو پتہ نہیں لگے گا۔ بھائی افتخار صاحب، بھائی افتخار صاحب، 500 روپیہ چنگی گھوڑے دیاں دوواں کوڈیاں دا میں لاؤن لگا جی، اللہ سوہنے دے حوالے۔ ایہہ تاں اینی کو پچھو کہ میری چلدی آ، میں پیسے دوا سکدا کسے پلیئر نوں۔ لو جی، آ حافظ محمد عدنان، ایہہ قمر بٹ، آہ کی ہو گیا؟ ایہہ کیچ کر لیا منڈے نے، گٹ گٹا قینچی۔ ہائے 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 ہائے، گٹ پھڑدا کہ ٹیکنیکل غلطی ہو گئی آ۔ نمبر کس کا نمبر ہے؟ اس کا ہی ہے۔ انج ای کہیا نے، کہیا جاپھی باہر گیا، میں ایہہ گل کہی ہے۔ اوہناں نے کہیا جاپھی باہر گیا، نمبر دانے جٹ دا۔ لو جی، چلو روپیہ ہوئے گا چوہدری افتخار صاحب ولوں۔ بھائی اشفاق صاحب وی ایتھے کتے ہونے آ۔ ذیشان ڈرائیور دا 500 پاؤندے آ۔ پا دین اللہ سوہنے دے حوالے، کوئی گل نہیں۔ 1000 کرتا میں جی۔ 500 روپیہ، مجمل بوٹے دیاں دو کوڈیاں۔ اللہ سوہنے دے حوالے، ویکھیے کیہڑی ہوندی آ۔ شروع کردے آں کم۔ کل نوں گراؤنڈ پورا گرم کراں گے، پریشان نہ ہویو۔ لو جی، چیئرمین دی کبڈی۔ ہائے، چیئرمین نے ٹرائی، منڈے نے کیتی ہے ٹرائی، پر چیئرمین کہندا نہیں، جت کے ہی جانا، میں جانا نہیں ہار کے۔ ڈاکٹر محمد ارشد صاحب ساڈے بڑے دا منڈا کبڈی پاؤن واسطے، فیصل بٹو۔ نمبر ریڈر دا، مٹھی نہیں پھڑنی بھائی، نمبر ریڈر کا ہے، مٹھی پکڑنا جرم ہے۔ لو، ریفری نے بحث نہیں، تہاڈی مہربانی نال پنگا نہیں کرنا۔ چل پئی سوہنیا پا کبڈی، اللہ رکھیا، اللہ رکھے دی کبڈی۔ ایدھر پیندی پئی کبڈی، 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 کبڈی۔ شانہ سیال، غوری میزائل، گول مول، قمر بٹ، ودھ کے منڈے نے کیتی ہے دلیری بٹ نے۔ صدقے جاواں بٹا تینوں رب دیاں رکھاں۔ ایہہ اوہ دھون تے دھرے ہوئے شتیری ورگی بانہہ، نہیں بنیا کم۔ نمبر ریڈر دا، نمبر ریڈر دا۔ کبڈی پاؤن واسطے ٹر پیا جی 500 دا مزمل بوٹا۔ ایہہ شملہ پیو دی پگ دا تے ماں دے سر دی شان، مانی جٹ وی آ نکلیا ہے، پر نمبر مزمل بوٹے دا، 250 کھڑا کر گیا منڈا۔ اگلی ویر مرزا اشفاق صاحب ولوں 500 ہوئے گا۔ لو جی مزمل بوٹیا، تیرا 500 روپیہ کمنٹری باکس اپڑ گیا۔ اگلی کبڈی توں پہلاں مزمل دا 500 روپیہ کمنٹری باکس وچ میاں افتخار صاحب ولوں۔ ایدھر پئی کبڈی حنانی گجر دی، اوہ منڈے نے پائی پٹھی، کہندا ذرا تھوڑا جنا نیڑے نیڑے ہو سجنا، ایہہ لگے گا پتہ۔ ایہہ آؤ ویکھو کی بندا پیا، دھکے دھوڑاں تھپیا اے۔ بھج او بھائیا بھج او، تیرے مگر بندوقاں والے۔ نمبر ریڈر دا۔ کبڈی پاؤن واسطے، صدقے جاواں، چل پئی سوہنیا پا ہاں کبڈی۔ اگلی کبڈی دے اپر عمران بھولا، چک نمبر 27 دا شیر، اوہ لگا ہے نال۔ اشفاق جٹ نے گٹ پھڑیا۔ ہائے، کہندا نو، ایسے نہیں ہوگا، تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں۔ بھئی رج مارے ماپے عدنان جٹ دی، کلا کرے گا ببر شیر شہزاد بھٹی۔ زندہ باد۔ لو جی اگلی کبڈی پاؤن واسطے منڈا عدنان جٹ دی کبڈی۔ بلے بلے بلے، دوجے بنے کمر لینا ہوگی ٹکر، بلے دیکھنا پئے گا۔ صدقے نوجواناں، لگدے ہوئے زور جواناں دے، پڑ پے گئے نیں سانھاں دے، تے کوڈی دے میدان اندر پتے لگدے آ جاناں دے۔ آخری لمحے تے نمبر ہو گیا کبڈر دا۔ ریفری صاحب دی وجی ہوئی وسل۔ اگلی کبڈی۔ چل ہاں سوہنیا پا کبڈی، فیصل وٹو دی کبڈی، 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 منڈا لبھدا ہویا، لگے گا پتہ۔ صدقے نوجواناں، بلے ہوئے، دوجے بنے شمس، پاکستان آرمی، بلے فیصل وٹو تے شمس، پر نمبر ہو گیا فیصل وٹو۔ بنے سٹیج تے تشریف فرما، جساں لیندے پئے نیں استاداں دے استاد، استاد غلام عباس بٹ اور نال نال ساڈا ویر شفیق چشتی، انٹرنیشنل کبڈی پلیئر، زندہ باد جی۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا، چیئرمین دی کبڈی ہے، بلے آئے سارے پہ جاؤ۔ زندہ باد۔ کہندا نہ گلی نہ ڈنڈا، کھیڈاں وچوں کھیڈ کبڈی۔ کبڈی پاؤن واسطے منڈا مزمل بوٹا، استاد فاری گجر دا مان، استاد بھائے جٹ دا مان۔ چل ہاں بوٹیا پا کبڈی۔ کہندا دل نوں سوچ وچار بڑے نیں، تے پیار دے وچ ہزار بڑے نیں۔ کدھرے دھوکھا دے نہ جاویں، تیرے تے اعتبار بڑے نیں۔ مشکل پئی تے کھلیاں اکھاں، ایویں بھلسی یار بڑے نیں۔ ناز ہونی وی کھا گئے دھوکھا۔ مل بوٹے دا 500 روپیہ کمنٹری باکس وچ آ گیا بھائی، میچ توں بعد نہیں، زندہ باد۔ ہاں جی، اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر اٹیک دے اپر۔ چل ہاں سوہنیا پا کبڈی، بلے۔ ہلکا جیہا منڈے نے ٹیکنیکل ٹچ ماریا، ہوا بندا ہویا نمبر دا کر گیا ودھ۔ عمران بھولا، کبڈی، کبڈی، منڈا لبھدا ہویا، لگے گا پتہ۔ دوجے بنے چار ویر اگلا ہتن تے مانی، شمس دین، اشفاق جٹ، بلے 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 بلے، شما لگ گیا ہے پاکستان آرمی، بلے، منڈے نے کھچ وڈھی ہے، صدقے ہائے۔ کہندا اوکھی بڑی اے کبڈی وچ کھچ پٹنی۔ بھائی بندے اگے کھڑے ہو جاؤ، برائے مہربانی۔ ہاں جی، اگلی کبڈی پاؤن واسطے منڈا، چیئرمین دی کبڈی، چل ہاں سوہنیا پا کبڈی۔ لگے گا پتہ۔ دوجے بنے کہندے سمران شانہ سیال، قمر بٹ the گل ہوندی اے صدقے۔ ہائے، چار جاپھی بلے ہائے، دوجے بنے دیکھنا پئے گا۔ شانے سیال نے لک نوں پایا لپیٹا، پر ریفری صاحب دے دسن۔ آؤ جی، اتلے مقابلے واسطے ٹیماں ذرا گراؤنڈے پج جاؤ۔ سعید گجر کبڈی کلب تے مد مقابل اس توں بعد میلہ پھبے گا 27، 28، 29 نوں مستقیم۔ چل بھئی فیصل وٹو، اگلی کبڈی دے اپر۔ اچا لما قد وٹو دا، نکی عمر چ وڈیاں ملاں ماردا پیا منڈا، ناں ہے فیصل وٹو۔ چلو جی، راشد مانی جٹ 20 والا، اوہ ویکھو بغل بھرن دی کوشش پئی، وٹو کہندا نو، ایسے نہیں میں آپ کے قابو آؤں۔ کبڈی پاؤن واسطے مانی گجر۔ چل پئے محمد عدنان مانی گجر دی کبڈی، اک واری فیر سوئی گیس والا شیر، ٹچ ماریا شانے سیال دے نال، گوری مزائل بھجے، اوہ ویکھو کی ہو گیا ہے، توں تے آپ ہی چلہ چونک لنگھ گیا سا۔ نمبر اگلی کبڈی دے اپر ببر شیر، پیو دا شیر پتر، کبڈی، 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 کبڈی کردا ہویا۔ صدقے جاواں بابا کبڈی پاکستان بابا جی سلیم گجر دا چھنڈا، صدقے جاواں بھاری گجر دیاں محنتاں، بھائے جٹ دا شیر۔ اوہ ویکھو یہ اشفاق جٹ نال ہوئی ٹکر، ریفری صاحب کا اشارہ کہ اسے چھوڑ دو بھائی، اسے ایسے نہیں قابو آئے گا جنگی گورا۔ صدقے جاواں استاد تارا گجر دی کوڈی ویکھ کے صدقے۔ زندہ باد، اللہ رکھا تے قمر بٹ جی، ایہہ رکھیا تینوں رب دیاں رکھاں۔ نمبر اللہ رکھے دا، نمبر اللہ رکھے شیر دا۔ کبڈی پاؤنی کبڈی دے اپر، کہندے آپو اپنا پکھ نہیں چھڈنا، میں صفراں توں لکھ نہیں چھڈنا، تے میں چنگیاڑیوں بھانبڑ بنیا، برفاں کول میں ککھ نہیں چھڈنا۔ تے آ جا رل کے ہجر ہنڈائیے، رہ کے وکھو وکھ نہیں چھڈنا۔ زور نہ زہر مینوں دے دے، میں وی ایہنوں کتھے ٹر جاں، مینوں تیری اکھ نہیں چھڈنا۔ کبڈی پاؤن واسطے چیئرمین، اک واری فیر چل بئی چیئرمینا پا ہاں کبڈی۔ اے چیئرمین کبڈی، کبڈی، کبڈی بولدا ہویا۔ شانے سیال نے گٹا کھچیا، جپھی پاؤن دی کیتی کوشش، گٹ پھڑ لیا۔ بلے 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 بلے، ہائے، کہندا جنہاں پانیاں چ لاہن لوکی تاریاں، اوہ پانی اساں پیتے ہوئے نیں، سر کڈھویں ریکارڈ قائم کیتے ہوئے نیں، سر کڈھویں ریکارڈ قائم کیتے ہوئے نیں، سر کڈھویں۔ اگر کسے بندے دا، کبڈی پاؤن واسطے مزمل بوٹا۔ آ شانیا، تیرا انعام میرے کول کمنٹری باکس 100، 100 روپیہ اپڑیا ہے جی، ذیشان ٹریول توں تہاڈی، زندہ باد جی۔ کبڈی مزمل بوٹے دی۔ بلے ہائے مزمل بوٹا، لگے گا پتہ۔ دوجے بنے ہکاں وچ ہکاں وجدیاں پئیاں نیں، دیکھنا پئے گا۔ بھائی عبدالحفیظ گجر صاحب اور چیف ریفری بھائی اکرم صاحب زندہ باد۔ اور بھائی منظور صاحب ویلڈن زندہ باد۔ کبڈی کلب دے۔ اج پوری پگ بنھی ہوئی ہے سر تے۔ اج پگاں بھار نے، کبڈی دا نظارہ آؤن ڈیا۔ دوجے ہاف دی کھیڈ تیار بر تیار۔ کبڈی پاؤن واسطے محمد فیصل وٹو، ادھر راشد مانی جٹ، دوجے بنے شما جٹ 20 والا، نال نال پروفیسر شناور صاحب۔ کبڈی پئی، مانی نے کیتی ہے ٹرائی، پر ماردا ہویا چھالاں، لٹیاں پاؤندا منڈا جاندا ہے۔ صدقے۔ اگلی کبڈی پاؤن واسطے ایس ٹائم میں ویہنا پیا گبھرو حنانی گجر، صدقے، زندہ باد جی۔ چل پئی محمد عمران بھولیا، پا ہاں کبڈی۔ اور حاجی شہزاد صاحب پنجاب پراپرٹی والے، تہاڈا وی شکریہ۔ چل پئی عمران بھولا، اگلی کبڈی دے اپر تے آہ لگا منڈا گٹ پھڑن والی گل کیتی، بھولے دا گٹ اک بنے ہے، اک ہے۔ صدقے بھولیا تینوں رب دیاں رکھاں۔ ہائے، ایس کوڈی دیاں جے تاڑیاں بندیاں تے مار کے گبھرو دی حوصلہ افزائی کر دیو۔ صدقے جاواں۔ اگلی کبڈی پاؤن واسطے اللہ رکھا۔ لو ٹٹ گیا۔ ہاں جی، اگلی کبڈی پاؤن واسطے منڈا اللہ رکھا۔ کبڈی، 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 رابطہ ہویا، لگے گا پتہ۔ دوجے پاسے کہندے شانہ سیال، بلے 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 بلے، استاد فیری گجر دا مان ہے منڈا، دیکھنا پئے گا۔ ہائے، کہندا اتے تھلے ہو گئے تے وج گیا للکارا۔ ہن تاں نمبر اوہی کھڑو گا جیہڑا وچ جان دے بھارا۔ نمبر بوٹیا پا کبڈی، چاچے بوٹے دا شیر پتر ہے۔ ایہدے والد محترم نے پورے 15 سال پاکستان ریلوے دی نمائندگی کیتی۔ کبڈی، کبڈی، منڈا لبھدا ہویا، صدقے جاواں نوجوانا، بلے۔ دوجے بنے شفاق جٹ لگ گیا، بلے۔ مزمل بوٹا تے شفاق جٹ۔ ہائے، ہکاں وچ ہکاں وجنیاں پئیاں نا اے۔ کہندا don't touch me, I hit you پیچھے۔ نمبر ہو گیا مزمل بوٹے دا۔ چیئرمین دی کبڈی، چل ہاں سوہنیا پا کبڈی، صدقے جاواں نوجواناں۔ زندہ باد۔ لو جی، سعید گجر کبڈی کلب گراؤنڈ آ گیا۔ اک واری تاڑیاں مار کے دس دیو جتے۔ اک واری تاڑیاں بندیاں مسلمانو، ایڈی تگڑی ٹیم آئی، تاڑی تے بندی جو مرضی ہو جائے۔ زندہ باد۔ لو جی، اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیصل وٹو دی کبڈی۔ چل ہاں سوہنیا بلے، صدقے ہتھ تے اپنے بلا باجوہ لگا، شکیلے جٹ دا کزن ہے منڈا۔ پر چل ہاں سوہنیا پا کبڈی، کہندا نکھرے رنگ گلاباں ورگے، نہیں کوئی پت پنجاباں ورگے، سوکھی نہیں ایہہ کھیڈ لیاقت، شوق نیں سب نواباں ورگے، شوق نیں سب نواباں ورگے۔ بھائی عبدالحفیظ گجر صاحب دی وجی ہوئی وسل، پیار نوں سلام پیش کردے آں۔ اگلی کبڈی پاؤن واسطے عمران بھولا، چھوٹی ستائی پنڈ ہے منڈے دا۔ چل ہاں سوہنیا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ بلے بلے بلے، ہائے، دیکھنا پئے گا۔ دوجے بنے منڈا بہت کڑکن لگا ہے، جوڑا قابو کر لیا منڈے نے۔ مانی نام ہے منڈے دا، بلے ہائے۔ کہندا تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں۔ سپ دی کبڈی۔ لو جی، اک واری سپ دیاں تاڑیاں مار دیو۔ سوہنا کبڈی دا منڈا، ٹوبے دی دھرتی دا، بلے۔ دوجے بنے محمد سلمان شانہ سیال، استاد بھائی جٹ دا مان، استاد فاری گجر دا۔ ہائے، دوجے بنے سپ تے شانہ سیال۔ بلے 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 بلے، منڈا تگڑا ہے، بلے دیکھنا پئے گا۔ دوجے بنے سپ ہے، شانہ سیال تے امر نصیب سپ۔ او مار دے سپ دیاں تاڑیاں۔ اگلی کبڈی پاؤن واسطے فیصل وٹو دی کبڈی۔ چل ہاں وٹوا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ بلے ہائے۔ کہندا پچھے ایہدا منڈے نے لا کے ماریا جداں پٹھان ٹرک تے بسترا لا کے ماردا۔ او مار دے۔ کبڈی پاؤن واسطے حنانی گجر۔ چل ہاں سوہنیا پا کبڈی۔ کہندا سجنو نمبر لین میں چلیا، ڈاڈھیاں دے نال کھہن میں چلیا، رب دے اگے متھا ٹیک کے اچی تھاں تے بہن میں چلیا۔ بلے، دوجے بنے ہائے 46 جتھے کمر بند، کہندا پیچھے گرتے ہیں شاہ سوار بھی میدانِ جنگ۔ تے مزمل بوٹا، جنگی گھوڑا منڈے نوں کہندے ہے۔ چل ہاں مزمل بوٹیا پا کبڈی، پاکستان رابطہ نال جوڑیاں ہوئیاں سنگتاں منڈے نے۔ اک کہیں تے بلا باجوہ، شمس نوجوان پاکستان آرمی، اشفاق جٹ دی گل ہوندی ہے۔ بلے، صدقے نوجواناں، بلے ہے۔ 2 نمبر والے جاپھی نے ودھ کے ٹکر لئی، پر او جدے مزمل بوٹا۔ منڈا بالکل تیار بر تیار، رب سچے نوں کر کے یاد، کہندے نیں کہ پٹاں دے نال پٹ نیں کھہندے تے ڈولیاں نوں جد ہتھ نہیں پیندے، لوکی انگلاں کر کر پچھدے آ، کیہڑے پنڈ دا گبھرو۔ منڈا اللہ رکھا۔ دوجے بنے دیکھنا پئے گا کی بندا ہے۔ ٹکرے دے منڈا کوشش پوری کردا ہے، اللہ رکھا۔ بلے ہائے، نمبر ہو گیا کبڈر دا۔ لو جی، اک واری ایماندار نے تاڑیاں مار دیو۔ زندہ باد۔ اور میرے گراؤنڈ دے نال استاد محترم بابا محمد رمضان گجر، فخر سمندری کبڈی کلب دے کوچ، میرے میدان دی رونق۔ ویلکم جی آیاں نوں، خوش آمدید۔ لو جی، بابا محمد رمضان گجر صاحب، اپنی محمد رمضان گجر۔ لو جی، اک واری جتھے جتھے ٹیم جائے گی، تاڑیاں تہاڈیاں دسن گیاں۔ زندہ باد۔ عاشق گجر لا لو۔ لو تاڑیاں مار دے یار، ایڈی تگڑی ٹیم گراؤنڈ آئی، اللہ جاندا۔ اوئے اوئے اوئے، زندہ باد، کیا بات ہے۔ رانا علی شاہ بھائی، تھوڑے دن کوئی گل۔ او تاڑیاں مارے، بلے، دوجے بنے ہائے شانہ سے، بھائی بندے، بھائی، بندے بڑے کنے بنے۔ بندے دکھا دیو۔ بندے دکھا دیو۔ لو جی، فیصل وٹو دی کبڈی، منڈا کبڈی پا گیا فیصل وٹو۔ ہائے، صدقے تے جاواں مانی پاکستان آرمی، صدقے جاواں نوجوان فیصل وٹو۔ او جاندے منڈا نمبر دا کر گیا واسطے منڈا۔ رب سچے نوں کر کے یاد، امن مسیح سپ دی کبڈی۔ بلے بلے بلے، چل ہاں سوہنیا پا کبڈی، امن مسیح سپ دی کبڈی، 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 منڈا لبھدا ہویا، بلے۔ دیکھنا پئے گا دوجے بنے۔ چینل رافی صاحب دی وسل۔ ہائے، کہندا جسے لڑے گی وس اسے جڑے گی، تے سپ دھی نوں لڑے تے وس ماں نوں چڑھے۔ ہتھ کسے نوں لڑ۔ زمل بوٹیا پا کبڈی۔ لو جی، انتظامیہ کمیٹی کہہ رہی کہ رسی توں اگے اک وی بندہ آوے تے ڈنڈے کھلے ہوئے نیں ایتھے، جو مرضی ہووے۔ روپیے لا کے میلہ کرایا، انتظامیہ کمیٹی کہہ رہی کہ جیہڑا بندہ رسی توں اگے آ گیا، اوہناں نے میلہ اینا روپیہ لایا گیا ہے۔ لو جی، اگلی کبڈی پاؤن واسطے منڈا، چل ہاں سوہنیا پا کبڈی، صدقے نوجوانا اللہ رکھا۔ دوجے بنے قمر بٹ نال ہوئی ٹکر، تھلے ہائے قمر تے اللہ رکھا ناں سوہنیا۔ کہندا گڈی جی ٹی روڈ تے چڑھ گئی۔ تے سلام پیش کردے آں چک نمبر 441 پچھو جی دے واسیاں نوں سلام پیش کردے آں کہ جنہاں ویراں نے رل مل کے اج دا میلہ ترتیب دتا۔ بابا مستان شاہ کبڈی میلے دا پہلا دن، پہلا دیہاڑا، چلدا ہویا تگڑا مقابلہ۔ حافظ ریاض عطاری مد مقابل آزاد کبڈی کلب۔ بلے ہائے اشفاق جٹ تے بھولا۔ نمبر دا کر پٹا تے مارے گا تھاپیاں۔ چل ہاں سوہنیا پا کبڈی۔ کہندا ضد کردا ناں نہیں سندا، سوہنا اے نا تاں نہیں سندا۔ تے جے میں دل دا حال سناواں، دو لفظاں توں گانہہ نہیں سندا۔ چیئرمین، جے میں دل دا حال سناواں، دو لفظاں توں گانہہ نہیں سندا۔ نمبر دا کر گیا منڈا وادھا، مارے گا پٹاں تے تھاپیاں۔ کہندا ہن ہون گے جگ اتے راج کبڈی دے۔ منڈا نچ نچ کے جاندا ہویا، نمبر دا کر گیا وادھا۔ سپ دی کبڈی، چل ہاں سپا پا کبڈی۔ بلے بلے بلے، عامر مسیح سپ، دوجے بنے کنی والے گبھرو نے ودھ کے ٹکرے ناں سوہنیا جاندے۔ کہندا بھاویں لکھ دے مسیح سپ۔ اگلی کبڈی پاؤن واسطے مزمل بوٹے دی کبڈی، جنگی گھوڑا، استاد خائی گجر دا شنگا۔ بلے بلے بلے، کبڈی کبڈی علاقے دا شمس دین، پاکستان آرمی۔ بلے شفاق جٹ ہے، شمس نال ہوئی ٹکر، پاکستان آرمی کرنل نبی اللہ شہزادہ۔ بلے مزمل بوٹا، نمبر ہو گیا مزمل بوٹے دا۔ لو جی، اک واری جنہوں مزمل بوٹے دیاں کوڈیاں چنگیاں لگدیاں، اک واری تاڑیاں دا مان۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر ٹیگ دے اپر، چل ہاں سوہنیا اللہ رکھا، کبڈی کبڈی علاقے دا۔ بلے ہے اللہ رکھا، دوجے بنے دیکھنا پے گا، 2 نمبر والے جاپھی نے ودھ کے ٹکر لئی، پر آؤ جاندے اللہ رکھا نمبر دا کر گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیصل بٹو دی کبڈی، چل ہاں بٹوا پا کبڈی۔ کبڈی پائے گا منڈا فیصل بٹو۔ بلے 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 بلے، دوجے بنے ہائے باجوہ، بلا باجوہ، شلا، ہاں جی۔ چل بئی سپا پا ہاں کبڈی، کہ عشقا تیرے قہر نہیں جاندے، سفنے شکر دوپہر نہیں جاندے۔ وکھری گل اے ڈنگ نہ مارن، اونج سپاں چوں زہر نہیں جاندے۔ وکھری گل اے ڈنگ نہ مارن۔ نمبر سپ دا اے، سپ کو چھوڑو، ہے جی سپا، ہے، ہے، بازیاں پاؤندا سپ جی۔ اگلی کبڈی پاؤن واسطے محمد عمران بھولا۔ اس توں اگلا مقابلہ ویسے امید کردے آں بہت تگڑی کبڈی ویکھن نوں ملے گی۔ بھولے دی کبڈی تے اشفاق جٹ، مانی جٹ، اوہ لگا ہے منڈا، ایتھے لگنا ہے پتہ صدقے جیو نوجواناں۔ پر بھولا عقل مند پلیئراں دے وچ ناں ہوندا ہے، تجربہ کار بھولا کبڈی پاؤن واسطے چیئرمین۔ ہاں جی، لو جی، کوڈی آخری لمحات تے کبڈی پائے گا، چیئرمین دی کبڈی۔ چل ہاں سوہنیا پا کبڈی ہے۔ بلے دیکھنا پے گا دوجے بنے ریفری صاحب دی وسل۔ نمبر ہو گیا چیئرمین دا، نمبر دا منڈا کر گیا۔ لو جی، کوڈی گئی جو مک، نمبر ذرا دس دیو۔ گراؤنڈ ذرا خالی کر دے برائے مہربانی۔ اور 30 پوائنٹ گنڈا سنگھ کبڈی کلب، اک واری تاڑیاں مارو، کوڈی چھوٹی لگی۔ 30 پوائنٹ آزاد کبڈی کلب تے 30 پوائنٹ گنڈا سنگھ کبڈی۔ آ جی، ہن ذرا گراؤنڈ خالی کر دیو۔ گنڈا سنگھ تے پہلا۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ تازہ ترین اپڈیٹس کے لیے ہمارے فیس بک پیج، ٹویٹر، انسٹاگرام اور ویب سائٹ کو فالو کریں۔ مزید تفصیلات کے لیے ہمارے دیے گئے نمبر پر رابطہ کریں۔ اس کے علاوہ ہماری ویڈیوز کو فیس بک اور واٹس ایپ گروپ میں شیئر کریں۔ ابھی یوٹیوب پر لکھیں پنجابی شوق اور سبسکرائب کریں اور جڑے رہیں آپ کے اپنے پنجابی شوق چینل کے ساتھ۔ اللہ حافظ۔